الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون هو اللہ الخالق البارئ المصور لہ الاسماء الحسنى لہ الاسماء الحسنى باویں اللہ کر کے سڈو باویں رحمان کر کے سڈو باویں حنان کر کے سڈو میں تنوں آتا پیا سوا اللہ دے نا دے ہور کہہ دے نانو سڈیا ہے بولو اے بڑھڑے نو جگہ پچھلے نو کونے نو کدائی سوا اللہ رحمان اللہ دے نامہ دے بغیر کہے نو ناپا سڈیا ہے سڈن تو سڈے جنہ دا باپ حلالی کوئی نہیں سڈن تو سڈے جڑے اپنے بابے آدم دے حلالی پوتر نہیں سڈن تو غیرانو سڈن جنہ دا تعلق کوئی نہیں تسا کہ کیتا کرو مسلمانو اللہ نو سڈیا کرو اللہ دے نامہ نال سڈیا کرو جڑے لے کئی سکھ بھوکا ہوئے تسا اللہ نو سڈنا ہے غیر اللہ نو سڈ لوگ مویا نو سڈین دن تسا جیندے نو سڈو لوگ دور نو سڈین دن تسا نیڑے آلے نو سڈو لوگ پردیاں تو بغیر ظاہرہ نو سڈین دن تے تسا پردیاں دے پچھو سنن والے نو سڈو کیوں جو سنن والا پردیاں دیاں اوٹاں وچوں سنن والا کون ہے جانن والا کون ہے پردیاں دے وچ وچ دیون والا کون ہے پردیاں دے وچوں لائے لون والا کون ہے پردیاں دے وچوں مچھی نو سڈ مار کے آکھنا ستا اندھیریاں میں چوتا ہوا تے یونس والا جڑی امانت میری ہے تیرے اپنے اندر نہ لگے میں دیتی بھی تینوں آئی تے سوکھی کر کے میں انہوں امانت واپس سبحان اللہ تکبیر علامہ احمد سعید خان او جڑا اندھیریاں وچوں دیندا ہے اندھیریاں وچوں لیندا ہے اندھیریاں وچ کہندا ہے فی ظلمات ثلاث ماں دے پیٹ دی ظلمت وت پیٹ وچوں رحم دی ظلمت وت رحم وچوں بچہ دانی تے چھلی دی ظلمت انہاں تری اندھیریاں وچ جڑا اپنی پرکار نال حسن خان دا منہ تیار کیتا ہے ضیاء الحق دا چہرہ تیار کیتا ہے احمد سعید دا چہرہ تیار کیتا ہے تے کیویں کر کے کیتا ہے الذی خلقک فسواک فعدلک سونی شکل بنا کے وقت میں کیا کیتا ہے آدھالا کا وقت تینوں کمپیوٹر تے چڑھا کے تیری لائن ٹھیک کی عدلا کا فی ای صورت ما شاء رکبک میں تائیں تینوں بند کمپیوٹر دوتت کیتا ہے تاکہ تیریاں چرا پاٹ نہ ونجن ٹورے تے اگا پیچھا ہو کے کدائیں تیرا آدھی جو چری نہ ونجن میں تینوں یہ ڈبریاں لا چھوڑیاں 360 جوڑ تیرے وجود دا اتنا پکا کیتا ہے جو نہ ٹورن ویلے تے نہ کھاون ویلے کہیں پیر فقیر نو سجن دا محتاج نہ رہے انہیں 3-4 منٹ اور آگے لوگ اور بہن دے 2 گھنٹے آپ نے کبیر والا کی جمعہ کی تقریر میں فرمایا کہ خذ من اموالہم مکمل آئی میرے رسول باقی تو آسان ہے لیکن خالص اللہ خالص ہاں تو گل نہیں ٹھیک ہے اللہ دے رستے تے مال خرچ کرنا تو بڑا مشکل ہے دعا لگا لینا یہ 6 کڑے چاک سو سارے اسلام تے شریعت لالوں اللہ دے رستے تے مال خرچ کرنا ایک بہوں اوکھا ہے بولو جے سوکھا ہے تو لایا اور پتہ لگ میں جو تو نواتا پہ آپ من گئے حج روزہ ہے باقی عبادتیں توحید مننا ہے ساری شریعت سوکھی ہے تے جڑا حق حلال دا اپنی کمائی دا پیسہ اللہ دے رستے تے یہ وہاں چھوڑنا اے ثابت ہو اوکھا تے جے کوئی آتا ہے کوڑے تو ذرا اٹھے کرو پتہ لگو اوکھا کیا اوکھا سوال تائیں تا اللہ فرمایا اپنے پیغمبر نو میرے پیغمبر خود
انہاں دے کولوں زور نال پکڑنا پوسی انہاں نوں پتہ لگے جو واقعی فرض ہے پیچھے تے اشارے تے مرد راسن تھڑیو انہاں دے کولوں پھٹنا پوسی اللہ اللہ آپ نے کبیر والے کی تقریر میں کہا تو میرے خلاف کیس چکر ہوا بے وقوف نہ کو ویدن کوئی طریقہ ہے کہ پوچھن دا وچ لوچ تل دے گا جب میں ول سیدھیاں تے آ گیا ہوں تو ول تو صاف صفا تقریری سنن آنے آئے اور مولویاں دے ویندے نہیں سے تے کو ڈانگا نال کٹے بندے بڑھ کے بیٹھے کرو جیڑا مضمون چل رہے ہوئے اس نو ڈھیٹے چ پاون توجہ ہے قل دو اللہ اے میرے پاک پیغمبر کل میری طرفوں آنکھ دے خوشا والیاں میری طرفوں آنکھ دے ملتان والیاں میری طرفوں آنکھ دے اینک والیاں میری طرفوں آنکھ دے صدر والیاں میری طرفوں آنکھ دے انتظامیہ پولیس والیاں میری طرفوں آنکھ دے سیدہ قریشیاں موجیاں پاولیاں کل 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 جل جل میرا جیون جوگا محمد رسول اللہ آنکھ دے تے آنکھ دے کہ آنکھاں اللہ پاکا اللہ کریم فرماندہ ہے لوگ مردیاں نو کھلے سڑیں دن نبیاں دیاں قبراں تے جھکے کھلیں ولیاں دیاں قبراں تے جھکے کھلیں تو آنکھ میرا پیغام دے ادو اللہ عبد الرحمن ایما تدعو فلہ الاسماء الحسنى اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ انہاں نو آکھ دے او لوگوں مردیاں نو چھوڑو تے جیندے نو سٹو دور دیاں نو چھوڑو تے نیڑے آلے نو سٹو سامنے ویکھن نظر آون والیاں نو چھڈو تے اس نو کرو جڑا پردیاں دے وچوں ویکھدا تے جاندا تے ہے جے سامنے غیب بھی کو جیا تے شہادت بھی کو جی جڑا مالک بھی ہے صبور بھی ہے سمد بھی ہے احد بھی ہے واحد بھی ہے ماجد بھی ہے واجد بھی ہے حنان بھی ہے منان بھی ہے جڑا روندیاں دی ہنجو پوچھن والا ہے جڑا بھوکیاں نو ٹکر کھواون والا ہے جڑا یتیماں نو اپنی گود وچ پالن والا ہے سڈو تے اس نو سڈو کدائی پنڈو نہیں میرے اللہ نو کہ لوگ غیر اللہ نو سڈ مرین دن تسا سڈو تے جدہ بھی سڈو کئی نو سڈ مارو بولو اچھا اے دسو جنو اللہ دے سڈن دی عادت پائے ونجے وہ تویزہ دن بھج سی بولو توید لکھ سی تے جیڑا ملا آپ اللہ نو سڑے دران دو وہ توید لکھ سی یہ توید فروشی کرن والا تے توید لکھن لکھاون والا دو ہیں کیوں کافر ہے پتہ ہی نہیں اس واسطے جو اللہ کو بد زن اللہ دے رسول پیغام پہنچایا ادعو اللہ کینو سڈو ایمان نال دسو اللہ پاک فرماندا ہے جڑا مینوں چھڑا سڈیندا رہے ونجے نا او تے سڈن دا نتیجہ نکلدا ہے کہ او دی نیند دی عبادت ہے اس دا رونا عبادت ہے او دی خوشی دی عبادت ہے سب تو بڑا ہتھیار سب تو بڑا ہتھیار مومن دا کیش ہے کینو سڈ مارنا شاباش بولو ہاں اللہ دے رسول فرمایا مار کا اور کوئی ہتھیار استعمال نہ کرو جڑے لے ضرورت پوے دشمن دے مقابلے تے ساڈ مارو کیا کرو ساڈ مارو صحابہ کرام کہ یا رسول اللہ جے ساڈی حفاظت دا ہتھیار ہے اللہ نو سڈنا تے اے جو اللہ قرآن چاکھے اعدوا لهم ما استطعتم من قوت وہ مسلمانوں تسا چھاوڑیاں تیار کرو جہاز تیار کرو بندوقہ تیار کرو دھبوکہ تیار کرو میزائلہ تیار کرو جہاز تیار کرو کھپاڑیاں تیار کرو گھوڑے تیار کرو اے کیوں آکھیا اللہ کو جواب دیتا لترہبون بہی عدو اللہ میاں تواڈا ہتھیار تے دعا ہے اے ہتھیار جڑے تانوں بناون واسطے آکھن اس واسطے تاکہ دشمن دے پد کڈو لترہبون بہی عدو اللہ اللہ دے دشمن مشرک تو پد لگے سن کیوں مشرک ہوندا ہے چوہے تو ڈردا کان دے بلارے تو ڈردا ہے تے جڑے ویکھ سی نا کہ آئے اسلے ہوا دا پتہ نہ لگ سی جو اگوں پہ نکل دی کہ پیچھے اللہ دا لترہبون بہی عدو اللہ مت کے ڈنڈے دوتے آسرا پہ کرو
مسلمان تو ڈنڈے دوتے آسرا نہیں کر سکتا، تو او میاں بندوق دوتے آسرا نہیں کر سکتا، تو بھروسہ کرنا ہے صرف اللہ نو ساڈ مارا۔ اللہ فرماندا ساڈ تو جا، یہ نہ اپنا تو وقتاں بیڑا دینے